دیسی جی دو قصور مند دے شعر آکھنے نیں، فیر چھڈنے آں۔ کیوں جی؟ بس کرو۔ قصور مند دے چودھری عنایت اک ساڈے پاسے ہویا اے، کسوکے والا۔ اوہنے اپنی کتاب وچ لکھیا اے کہ دلا وہمیا، وہم دے کھوہ ڈبے، تیرا پچھاں نوں نہیں دھیان اپنا۔ ایہہ عیش بہار تے موج میلے سدا رہنا نہیں انت۔ جناب، بالکل اسی اوہ سارے بھین دو شعر سن، دو شعر ترے آکھنے بس۔ اوہ سانوں وی پتہ دوروں آئے نیں، دوروں آیاں دا ذرا قدر ہوندا اے، تے آئے نیں ایتھوں، نیڑے سانوں۔ کجھ اسی آئے آں گجراتوں، اگوں سانوں ایہہ دو جنے لے کے آئے نیں۔ ایہہ ویکھو، 15 جنیاں نوں دو جنے۔ اینی گل اے، گل جے مرزا گاویے نا، تے تاں وی پتہ لگے بئی ایتھوں ٹریا، تے جو اوہ گاؤنے the time نہیں، صرف دو چار شعر آکھنے نیں، قصور مند دے سنا کے تے چھڈ دینے آں۔ آکھیا کہ دلا وہمیا، وہم دے کھوہ ڈبے، تیرا پچھاں نوں نہیں دھیان اپنا۔ ایہہ عیش بہار تے موج میلے سدا رہنا نہیں انت ظام اپنا۔ کسے مرد قلندر دے قدم پھڑ کے توں وی کر لے پندھ اوسان اپنا۔ قصور مند جے پندھ اوسان ہوندے، کیوں کہاندا حسین پروار اپنا؟ ویکھنا، اینی گل کیتی نا جس ویلے چودھری عنایت نے، لیاقت، تے دوجا شعر کی آکھیا؟ آکھیا، او ویکھاں کل کی سی تے اج کی اے، اس گل نوں کر ہاں دھیان اندر، جتھے سودے حسن دے وے تلدے نی۔ او جتھے سودے حسن دے تلدے نی، کھڈاں پینیاں اوس دکان اندر، جتھے شاہ وجود دا او تخت کردا۔ آکھیا، او جتھے شاہ وجود دا تخت کردا، الو بولنے اوس مکان اندر، ایویں آکڑا کریں توں قصور مندا۔ ایویں آکڑا کریں وے قصور مندا، سدا رہنا نہیں ایس جہان اندر، اپنے آپ نوں چنگا بھائی او سمجھنا اے۔ آکھیا۔ اپنے آپ نوں چنگا بھائی سمجھنا اے، ہور کوئی نہیں تیرے وے دھیان اندر، او سو لکھے تے نہیں وے اعتبار تیرا۔ اس لکھے تے نہیں اعتبار تیرا، جو لکھیا قرآن اندر۔ رہندا رب اودوں تینوں یاد نہیں، پھریں خودی دے جدوں میدان اندر، اور رہنا توں نہ میں قصور مندا، ڈیرے دوواں قبرستان اندر۔ او پچھے گل دے گل گھٹا قیامت، گل رہ جے گئی گل نہیں، سولی چار منصور نوں او ساڑیو نی۔ سولی چار منصور نوں او ساڑیا نے، ساڑیا نے، لے جی ساڑیا نے۔ سولی چار منصور نوں ساڑیو نے، چھپاندے گل رہ گئے، چھپی گل نہیں، جیہڑی کربل وچ گل حسین کیتی۔ جیہڑی کربلا گل وے حسین کیتی، کرنی ایہو جی کسے نے گل نہیں، سدا سجری روے وے قصور مندا۔ سدا سجری روے قصور مندا، ہونی عشق والی بئی گل نہیں الائی۔ آکھیا، سدا سجری روے وے قصور مندا، ہوندی عشق والی گل بئی نہیں، گل والیاں دی جاگ گل کردا۔ لے جی، اک ویل آکھنی اے ماہیے چ تے انہاں دی چھٹی۔ چودھری جان دی، آکھو تے اک ماہیے چ ویل آکھ کے پوری۔